پہ کرتے ہیں اے خدا مصطفیٰ دے کرم نے اور خانقاہ پیر بل شریف دا فیض ہے اور یقین کرو کئی ایسی درگاہاں دے آستانے نے صرف آستانے کی حد تک نے اتنے دین پڑھن پڑھانا پروگرام کوئی نہیں الحمدللہ صدیاں تو جی صدیاں تو اس خانقاہ دے اندر پڑھن پڑھانا پروگرام ہے اور الحمدللہ سی سارے قرآن نال وابستہ اور میں امید کرنا ساڈے شہرت یافتہ قرآن رات وچوں نے قاری نصر یاد موئنی صاحب انہاں بھی یہ تلاوت سنی ہے اور انشاءاللہ یہ سائیاں کا خیال ہے سائیاں کا کرم ہے تے استادہ کی محنت ہے تے قبلہ حضرت صاحب ساڈے ادارہ مظہر الاسلام کے استاد نے قاری نعمان فاروق صاحب کہ انہاں کی محنت تے کوشش ہے تے مصطفیٰ تے کرم نال میرے مرشد دی نگاہ سینہ کھڑے بھائی چمانا کو ذرا سبحان اللہ جڑا یا اللہ تیرا نام سائیاں دے ڈیرے تے بیٹھ اچا بلبل لوے تے مرے تا سائیاں دی دید ہو جائے اچھی بات کو ذرا صاحب قاری نعمان فاروق صاحب میں نام پیش کرنا چاہتے ہیں جناب قاری نعمان فاروق صاحب نعرہ تکبیر الحمدللہ میرے سائن فرماتے ہیں خدا اور مصطفیٰ دے کرم نال سنے ذرا سیانے میں چلو تولا بابی ہوئی ہوئی بڑے ہو گئے سیانے بجاڑ دے اللہ رب العزت دے کرم نال تو جو میں نے جملہ روکیا پھر ذرا اللہ رسول دے کرم نال مصطفیٰ دی محبت اور نگاہ دے نال سائیہ دی نگاہ کا صدقہ اللہ نے سب ہر معاملے وچ خود کفیل بنا چھڑیا انشاءاللہ کسے شاید کی سانوں محتاجی ہے ہی نہیں اور الحمدللہ پوری دنیا ہوتے ایک ایسا پروگرام ہے خانقاہ پیر بل شریف کا 6 بار چاڑا سالانہ مانا بھی پروگرام ہوتا ہے ساڈا ایک رمضان مبارک کے مہینے کے اندر پروگرام نہیں ہوتا سائیں کی طرف وہ چھٹی ہے وہ سارے پیر بھائی اپنے اپنے گھراں کے اندر پروگرام کرتے رہے وہ ختم خواجگان پڑھتے رہے 11 مہینے پروگرام ہوتا ہے 1 مہینہ چھٹی ہوتی ہے الحمدللہ اس سٹیج کے پہلی نشست تو لگ کے آخری نشست تک ان کا نام پڑھنے والا کوئی نہیں جڑا صرف نام پڑھنے آوے تے اپنے مقصد واسطے آوے سارے لوگ اس آستانے نال وابستہ نے سارے محبت والے نے تے سائیں سارے ہوتے ہی سائیں دی بھی نگاہ ہے مصطفیٰ دا بھی کرم ہے تو میں گزارش کروں گا تسی سنو گے تو میں کرے گا ساڈی ادارہ مظہر الاسلام گاجرہ والی کیمپس دے استاد بھی نے اور تمور برادران و گروپ بھی ہے انہاں دی نعت شریف تو بعد میں گالس قرآن سنانے لگا یہ سوال ہے کہ ذرا میرا بھی من کرا میں خوش کرے ہیں اس نعت شریف تو بعد او طالب علم جنہاں دے سینیاں دے اندر انہاں درس دے استاداں نے خدا رسول دے کرم نال مرشد دی نگاہ نال انہاں دے دلاں وچ قرآن اور میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا حضرت ابو ہریرہ اس حدیث پاک کے راوی نے وَنَبِي هُرَيْرَةَ قَالَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اِذَا مَا حَمِلُ الْقُرْآنِ او اللَّهُ عَلَى الْأَرْضِ اللَّهُ تَأْكُلِي لَحْمَهُ قَالَتِ إِلَٰهِي كَيْفَ آكُلُ لَحْمَهُ وَكَلَامُكَ فِي جَوْفِهِ اور لوگوں جنہ دے بچیاں دے دلاں دے اندر 3 پارے قرآن موجود ہے قیامت تک قبر وچ جان گے کفن بھی سلامت رہن گے انہاں دے جسم بھی سلامت رہن گے اچھا حضرت صاحب کی طرف اعلان ہوا ہے کہ پہلے دستار بندی ہوئے گی اور اس کو بعد ہی دستار بندی کریں گے کوئی ساتھی نہ کوئی ساتھی کھڑا نہ ہوئے خدمت کرنی ہوئی تو بعد میں چینل کی حوصلہ افزائی کر لو ہے کوئی ساتھی کھڑا نہ ہوئے تے اپنی اپنی جگہ ہوتے بیٹھ کے واری واری طلباء آن دے دستار بندی دا پروگرام شروع ہونے لگا تے بیٹھ کے انہوں کی زیارت سائیں کی زیارت کرے تے پہلے طالب علم ادارہ مظہر سے ٹھنڈی باوا میکڑ دا ادارہ مظہر اسلام لالا پنڈی دے اندر اس بچے نے حفظ کیتا ہے وہ کہ تشریف جائے اپنی دستار بندی کرائے لا الہ محمد امجد جلدی اگے آ جائے اگلا طالب علم ہے وہ
کر لوے والد حامد رضا مظہر رسول اور ایک ایویں دا بچہ اس نے لالا پنڈی سرزمین تے قرآن حفظ کیتا ہے. وہ بچے دا امتحان ہو رہا ہے, نہیں آیا دا والد آیا ہے مظہر رسول, وہ جلدی جلدی اگے آ جائے تو ان کی دستار سبندی حضرت صاحب کی طرف تحفہ لے جائے. لا الہ الا اللہ. ایک نہیں اچھی بات آ رہا ہے میں شریک رہا تھی. لا محمد مرتضی سعید احمد 6 بچے نے جنہوں نے گاجرہ والی دی سرزمین کو قرآن حفظ کیتا ہے. یہ رائشی بھی گاجرہ والی دا, محمد مرتضی سعید احمد کا بیٹا ہے, جلدی آ جائے گے. لا الہ الا اللہ لا الہ. اگلا بچہ ہے گاجرہ ادارہ مظہر الاسلام گاجرہ والی سعید اکبر بلدیہ سعید احمد. رائشی بھی گاجرہ والی دا, جلدی بچہ کے آ جائے اور اپنی دستار بندی کرائے کہ حضرت صاحب دے دست مبارک دے نام. بچے قریب تھوڑے ہو جاتے جڑے جڑے دی فتح کے ساتھ نہیں قریب اگے آ جائے. ہاں پتہ لگا جلدی آ جائے. لا الہ الا اللہ. اگلا طالب علم گاجرہ والی دارا مظہر الاسلام گاجرہ والی حامد علی مقصود احمد. یہ رائشی بھی گاجرہ والی دا اور ادارہ مظہر الاسلام گاجرہ والی دے اندر ہی اس نے حفظ کیتا ہے. حامد علی لا الہ الا اللہ لا الہ الا اللہ. ادارہ مظہر الاسلام گاجرہ والی کیمپس سے بچہ ہے حامد علی مقصود احمد. یہ رائشی بھی گاجرہ والی دا ہے. اس بچے نے گاجرہ والی کیمپس کے اندر قرآن حفظ کیتا ہے. اللہ پاک اس دے بچے دے والدین کو اصلاح عطا فرمائے, اس بچے دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے. اگلا بچہ بھی گاجرہ والی سرزمین تو ہے ادارہ مظہر الاسلام گاجرہ والی عبد الرحمن محمد رسول اللہ دا, اور رائشی بھی گاجرہ والی دا عبد الرحمن. لا الہ الا اللہ. گاجرہ ادارہ مظہر الاسلام گاجرہ والی محمد فیضان شکور بلدیت عبد شکور. اے ادارہ مظہر الاسلام گاجرہ والی کیمپس کے اندر اس بچے نے حفظ کیتا ہے اور رائشی بھی گاجرہ والی دا. لا الہ الا اللہ. ادارہ مظہر الاسلام کیمپس گاجرہ والی بچے کا نام حافظ شہزاد انجم احسان اللہ اور رائشی ہے کوٹ محبت تحصیل پنڈی بھٹیاں ضلع حافظ آباد. کوٹ محبت کا رائشی ہے. ادارہ مظہر الاسلام کیمپس گاجرہ والی کے اندر اس بچے نے حفظ کیتا ہے. اور نال انہاں طلباء ادارے کی طرفوں مرکز کی طرفوں اسناد بھی تقسیم کی جا رہی ہیں. پھر دوبارہ اپنے ساتھان جمع کرانی ہے. اس بعد رسالے تے 10 ہفتے تے ہون تے مہر لگے گی. ادارہ مظہر الاسلام کیمپس دھالا حافظ حسن رضا بلدیت منظور احمد. یہ بچہ رہائشی بھی دھالے دا اور ادارہ مظہر الاسلام دھالا کیمپس کے اندر اس بچے نے حفظ کیتا ہے. لا الہ الا اللہ لا الہ. ادارہ مظہر الاسلام کیمپس دھالا بچے کا نام شمون حیدر حافظ شمون حیدر ممریز احمد اور رائشی بھی بچہ ہے دھالے دا. اس بچے نے ادارہ مظہر الاسلام کیمپس دھالا کے اندر حفظ کیتا ہے جس نے قبلہ حضرت صاحب اپنے دستخط مبارک دینا سند بھی پیش کر رہے ہیں اور دستار بندی بھی ہو رہی ہے. شمون حیدر بیٹا آپ کی سند بھی لے ماشاءاللہ. ایک باری سارے نے میرے توجہ کر کے سائنس کچھ ہی بات رکھیا کر سبحان اللہ. اور جب میرے قبلہ حضرت صاحب نے اپنے دستے مبارک دینا کیمپس ادارہ مظہر الاسلام ببڑی شریف کا بوٹا لایا نا تے میرے بندے کہنے نے
बाकी मिलाए थे जंगल है तो दिहाड़ी बंदे लुट लेंदे ने ते तुसी ऐसे किथे आ गए हो मैं क्या मेरे मुर्शिद ने डेरा लाया इंशाअल्लाह ते कुरान शबीर हमजा वलियत मोहम्मद अनाथ ये बच्चा साडे बमली दे नाल पिंड कोट अहमद शाह उथों दा बच्चा रहसी है और इस बच्चे ने अदारा मजुल इस्लाम कैंपस बमली दे अंदर हिफज कीता रस्ता भाई गाली करो विच मेहरबानी रस्ता गाली कर रस्ता राह दे दो ला इलाहा खोल के पढ़ करो ला इलाहा इल्लल्लाह दस्तार बंदी दी ज़ियारत दे नाल नाल पिछे ज़ियारत नाल एक बारी ना मतलब बड़ी मोहब्बत वाली गल सुनानी कुछ ही बात है कोई दो जरा सुभान अल्लाह और अल्हम्दुलिल्लाह अदारा मजुल इस्लाम कैंपस बबली शरीफ के अंदर वो साडे दरस दे मसाइल ने उस बच्ची ने कुरान हिफज कीता और अल्हम्दुलिल्लाह फख्र दे नाल साईं दी निगाह नाल ये इक यकीन करो बेटी कुरान पढ़दी है सुनिया दिल खुश होंदा है और हज़रत साहब ने मना फरमाया ओदा वालिद आया उन बतौर तोहफा ओदी बेटी दी दस्तार और सनद पेश की जाएगी बेटी है माफिया अब्बास ओदे वालिद दा नाम है गुलाम अब्बास कैंपस बंगली तो वो आए और अपनी बेटी दे जेड़ा तोहफा दस्तार बंदी लाया जनाब अदारा मजुल इस्लाम कैंपस कैलू शरीफ बच्चे का नाम है अहमद रजा मोहम्मद कामरान अस्कर ये जड़ा रोड मूंगोवाल कटिंगा रोड है ना उत्थे पिंड खोजा तहसील खालियां जिला गुजरात इस बच्चे ने अदारा मजुल इस्लाम कैंपस कैलू के अंदर कुरान हिफज कीता जिसकी दस्तार बंदी भी हो रही है और उसको सनद भी दी जा रही है और आखिरी इस नशिस्ता तालिब इल्म अदारा मजुल इस्लाम कैंपस कैलू शरीफ के अंदर उस बच्चे ने कुरान हिफज कीता और उसकी दस्तार बंदी हो रही है बच्चा जनाब हाफिज हसनैन अली बल्दियत आजाज अहमद ये बच्चा कुठियाला शेख का रहायशी है और अदारा मजुल इस्लाम कैंपस कैलू के अंदर इस कुरान हिफज कीता है अगे आ जाओ भाई नंबरदार साहब अहमद रजा की भाई अब साहब आपकी सनद भी बेटा लाई दे चलो फिर तब्दील कर और आ जा बच्ची एलनाम साडे बंगली दे नंबरदार साहब भी ने इन्हां दी बेटी ने कुरान हिफज कीता है कि हज़रत साहब की तरफ उस बच्ची दी सनद ते दस्तार मुबारक इल्म करो एक बार मोहब्बत नौशी बात आप सुभान अल्लाह हाफिज हसनैन अली बल्दियत आजाद अहमद पटियाला शेखा का रहायशी है अदारा मजुल इस्लाम कैंपस कैलू के अंदर इस बच्चे ने हिफ्ज कीता है 14 बंदे सन जिन्होंने अंदर एक बेटी और 13 बच्चे ने जिन्होंने तमाम मदारस के अंदर कुरान अपने सीने के अंदर जमा किया अल्लाह रब्बुल इज्जत इन्हां दे वालिदैन नूं इज्जत अता फरमाए और मैं आखिर के अंदर किबला हज़रत साहब की मौजूदगी के अंदर एक और भी गुजारिश करांगा और सुनने वाली है समझने वाली है अमल वाली है अरे रुचि वाला करो सुभान अल्लाह होंदा इंजे मेरे तक जरा कि बच्चे के वालिदैन समझते हैं वह साढ़े बच्चे कुरान हिफज कर लिया तो कम हो गया फिर उस बच्चे का वो रुख जो तब्दील कर देते हैं कई मैं ऐसे हाफिज वेखे ने कई हाफिज ऐसे वेखे ने कि अदारे जो हिफज करने तो बाद वो फिर भगौड़े हो जाते हैं बराए मेहरबानी जेड़े लोग इस खानकाह के नाल वाबस्ता ने और इन्हां अदारियां दे अंदर जामिया सईदिया मजुल इस्लाम मुख्तलिफ कैंपस के अंदर बच्चे ने कुरान हिफज किया अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह अदारा मजुल इस्लाम कैंपस लाला पिंडी के अंदर तमाम जेड़े इन्हां बच्चों के वालिदैन ने वो मेरी गल सुनिया है अदारा मजुल इस्लाम कैंपस लाला पिंडी के अंदर दरसे निजामी मिडल मैट्रिक FABA का प्रोग्राम शुरू है बजाय इन्हां बच्चों ने आवारा गर्द करो इस तलक नाल तोड़ो तोड़ना नहीं इस प्रोग्राम इस मिशन के अंदर ही ना रान देना ते फिर वेख्या खुदा दे भी करम होणगे मुस्तफा दे भी करम होणगे और साईयां दा खास करके मैंने खाजा खाजगान खाजा मोहम्मद उमर पीर मौलवी रहमतुल्लाह अलैह दी गल याद आई है और सुनानी ताए पहले बंदे तो लाके पिछले बंदे तक एक बार सीने का जोर ला के साईं दी जरा कुछ बात तो सुभान अल्लाह खाजा साहब फरमाते हैं बेलिया सुने बेलिया वीर वाल शरीफ आउण लग्या अपना घरों मुंह शीशे विचों वेख आवी
बेलिया पीर बल शरीफ आउण लग्या अपना मुंह भरो शीशे विचों वेखिया भी दिहाड़ दो ते रवि ते ला के जाके फिर वेखी खुदा मुस्तफा दा किन्ना रंग चढ़दा मुर्शिद दा किन्ना निगाह रंग चढ़दा इन्हां मोहब्बतां दे नाल चुके वक्त थोड़ा गुजारिश करांगा तमूर बरादरान को तशरीफ लाओ और अपने खूबसूरत आवाज और खूबसूरत कलाम को साडे दिलां को सफीद फरमा वरना एक बारी बेलिया वेले तक ऐ जिथे तक एक बारी ना मन ठर जाए कोई एक सुना बोले नारे तकबीर अजे नहीं सवाल नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हादरी आस्ताना आलिया पीर बल शरीफ एक और ऐलान सरजमीन में तशरीफ ले आके अपने दिलों को नूर ईमान के नाल जनाब मुस्तफीद फरमाया है नारे हादरी आस्ताना आलिया पीर बल शरीफ सारे मेरे लाल के तरफ से नजराना पेश कर पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब सल्लल्लाहु अलैहि या
تیرے جوڑے صاف کرن دی خاطر میرے حاضر سر دے والے جے کوئی پوچھے سونا تے کولوں اے گوجڑی کون کگالے سردار بس اتنا آخ دینی ساٹھے اٹھا دی کچھ ہور لئی چاہیدہ بھکڑا وکھا دے اج رب مدنی واہدہ بھکڑا وکھا دے اج دونے مدنی واہی یا رسول اللہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سارا عالم
کی شاہ جہاں شاہ جہاں شاہ جہاں شاہ جہاں کنا سونا ہے دوارا کنا سونا ہے دوارا شاہ جہاں پیر دا کنا سونا ہے دوارا شاہ جہان پیر دا رب رتبہ بدھایا شاہ جہان پیر دا کنا سونا ہے دوارا مکھ جلا تکے مطلب شیر تے پانے ہیں نقش بدی ٹوپی اس بارے ایک شیر ہے میں تھانوں سنانا چاہتا ہوں سوال دے پڑھی دنیا او دنیا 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 اے بیٹھی ساری دیوانی سون پیر دی دنیا اے بیٹھی ساری دیوانی سون پیر دی تمور جدے سر دے نشانی سونے پیر دی او دنیا اے بیٹھی ساری دیوانی سونے پیر دی تمور جدے سر دے نشانی سونے پیر دی رب بس دا دوارا رب بس دا دوارا شاہ جہان پیر دا رب رتبہ بدھایا شاہ جہان پیر دا کنا سونا ہے دوارا سبحان اللہ اتنے سارے با جماعت اونچی آواز نہ کو دعا دا وقت بالکل قریب ہے جڑے میرے پیر بھائی دائیں بیٹھے رہنے بالکل قریب ہو جاؤ دعا دا وقت قریب ہے دوڑے میرے دلان دی دھڑکن اس خانگاہ دے سجادہ نشین دوڑے میرے پیر و مرشد جگر گوشہ شاہ جہاں دوڑے میرے دلان دی مراد میں گزارش کروں گا
صاحبزادہ پیر محمد مظہر قیوم صاحب کے کہ وہ اپنے مواعظ حسنہ تو ساڑھے دلن مستفید فرمان ایک واری میلہ توڑ چڑھ گیا تو سائیاں دے کرم نہ چڑھ گیا جتھے جتھے بھی ہونا ایک واری نہ من راضی ہے درو دیوار آؤں دے ساتھ دعا کرو احسان سلامت رہے تے اتھے مرکز دے اندر ساڑھا پروگرام ہوئے گا روحانی میلہ ہوئے گا اور جتھے جتھے بھی آئے ہونا ایک واری من راضی سائیاں دی زیارت تے ایک آخری نعرہ ہے اس کو بعد ہے نہیں بس زندگی دا اس نشیز دا اس پروگرام دا محبت دے نال روے دے توجہ کر کے سائیاں دی زیارت نا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستان عالیہ پیر بنشری آستان عالیہ پیر بنشری آستان عالیہ پیر بنشری قبلہ حضرت صاحب نحمده ونصلي ونسلم على رسوله الكريم چپ کر کے بول رہے اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لئن شکرتم لازیدنکم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الرؤوف الرحیم حسب معمول اپنی گل کا آغاز اس شعر کے میاں محمد کھڑی سے سرکار میں کرانگا دنیا کھیتی گڑ لے کھیتی دنیا کھیتی گڑ لے کھیتی پا کرما دے دانے دنیا کھیتی گڑ لے کھیتی پا کرما دے دانے چون چون کے پا بھی محمد آپے نے کھانے دوستو سنگیو ساتھیو اور سے بعد بھی چوتھی محفل چوتھا پروگرام اختتام پذیر ہویا جنہ بیڑیاں سمیت اس ادارے دے جنہ سان پروگرام کرنے کی اجازت دیتی انہوں کا بھی شکریہ جیڑے میرے انتظامیہ دے بھی انہوں کا بھی شکریہ جنہ جس قسم دا میرے نال دین دی وجہ تو تعاون کیتا میں دل دے نال انہوں کا شکریہ ادا کر رہا ہوں کہ 4 پروگرام بڑی محبت دے نال بڑے ادب و احترام دے نال ایک عملی مظاہرہ رکھن دے اے رات بھی میں گل کی سی ہن پھر کر رہے ہیں کہ محنت کرن تو بعد اس کا پھل تمہیں ملتا ہے ہن بھی لوگ گلاں کرتے ہیں شروع بھی لوگ گلاں کرتے ہیں لو جی یہ کہڑا کام ہے یہ ٹوپیاں پا لو سر کا جلاؤ جناب روٹی کھاؤن لگا بسم اللہ پڑھی کرو گی برتن سارے اے لوگ یعنی مزاق لوگ کرتے ہیں لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مبارکہ دوتے عمل کرنے دی اسم دیلی کوشش کر رہے ہیں کہ اللہ پاک دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے ایک جگہ دکھیا اس سر دے کجن دے بارے دے بچے کسی گل کی تھی تے آپ فرمایا ساڑھے جائے دراتی سوندے نے تے سر پتنی کپڑے کے لئے ہوندے نے رسول اللہ کی ذات کے سوندی سی درات میں سے ڈام کے سوندی سی الحمدللہ تربیت
تربیت کردیاں اساں ہندو دی اصلاح کردیاں اس مقام پہ پہنچ گئے کہ عوامی لحاظ دے نال مختصر پروگرام ہے لیکن عملی لحاظ دے نال بحمدی تعالیٰ تانوں پورے علاقے دے وچ میں دعوے نال کہہ رہا کہ پورے علاقے دے وچ اتنی شرعی پابندی دے لحاظ دا کتنے پروگرام تو نہیں ملے. نماز الحمدللہ آپ بھی پڑھ رہے ہیں بیلی بھی پڑھ رہے ہیں. الحمدللہ بیلی بھی سے ڈھانپ رہے ہیں میں بھی ڈھانپ رہے ہیں. ہر بیلی جڑا ہے جو عمل کر رہے ہیں کھانا سنت کے مطابق کھا بھی رہے ہیں کھوا بھی رہے ہیں. اور اس تو بعد ہر کوئی بیلی ساڈا کوئی سوچ ایک بندہ جس طرح میں ہوں تو وضو کرن گیا نا جی ایک چبل مائل لوگ ہے نا جی آہستہ سمجھ کے ذکر لا کے پر منہ کر کے بیٹھے اس کو پتہ ہی نہیں اس میں سمجھ ہی نہیں کہ جس ویلے اچھیاں محفلاں دے وچ بیٹھ کے تربیت کی ساڈی نہیں ہوئی. اج کل تے ہوندا جی خطیب آویندا لچھے دار تقریر کر ویندا دو شعر سنا دیندا جناب کہاوت سنا دیندا. حقیقت ہے کہ مفتی یہ ہوئے کہ جنہاں رات نو تقریر کر کے صبح فجر کی نماز گپاں دے وچ گزار دیتی نماز نہیں پڑھی میں نظام میں کیا فائدہ ہے. میرے دوستو عملی طور دے کچھ کریے کر کے لوکل نمونہ دکھائیے. اور میں کارنل ایک وعدہ کیتا سی جڑیاں یاد نہیں رہا انشاءاللہ عزیز ایک وقت ویکھن والے ویکھن گے غور کرے اس گل تے ایک وقت ویکھن والے ویکھن گے کہ یاد حضرت مجدد الاسمانی دی پیر بلتا ہو جائے. ہن اساں لوکاں نوں کل میں بندے کول پوچھیا سٹوڈنٹ سی میرا تو میں کہا بھئی ٹوپی کے تبصرہ ہوا میں کہ مجھے صاحب جاننا بی اے پاس ہوئی یعنی جنہوں سے پتہ ہی کوئی کون اندازہ گریجویٹ انگریزی جانن گریجویٹ بن گیا مجھے یہ پتہ پائے وہ بزرگ کون ہوئے نے حضرت عطا صاحب کون ہوئے نے حضرت نظام الدین اولیاء کون ہوئے نے. مقصد ہے کہ پتہ ہی کوئی مطالعہ ہی کوئی نہیں مطالعہ کوئی نہیں کرتا. پھر محفل دے وچ کسی دے وچ بانے واسطے تیار کرنا ہر بندہ دوسرے بندے دی اج دے دور دے اندر خوشامد کرن واسطے تیار ہے. اپنا مطلب کڈن تو بعد کوئی پتہ نہیں. الحمدللہ تربیت کرن تو بعد اج اس مقام تے اساں پہنچ گئے ہاں کہ اساں لوکاں نوں ایک سیمپل نمونہ پورے پنجاب دے وچ کھان دے ٹائم دی پابندی پروگرام دی پابندی کوئی سٹیج تے پیشہ ور نہ نعت خوان ہوئے گا نہ قاری ہوئے گا نہ مقرر ہوئے گا. سانو نہیں ضرورت. مانو بڑی گل یاد ہے کہ میں ایک دور ایک قاری صاحب بلائے کہ بھائی میرے فرق شہر نے نا میں گل کی تھی وہ سارے پروگرام دے وچ میں مگر بھرنا ہوا جناب وہ آ رہے ہیں جی وہ آ رہے ہیں جی آ رہے ہیں کوئی توجہ نہیں کوئی خیال نہیں کوئی کچھ نہیں جناب روپیے دے کے جان چھڑائی دی شکر الحمدللہ پڑھیا. اس کے علاوہ سنن دا اور سناؤن دا کیا فائدہ کہ آپ کی توجہ ہی تہاڈی نہیں. انہاں نے بہانا کی کونے انہاں نے کھوانا کی کونے انہاں نے سوانا کی کونے آخر انسان ہی ہے. انسان جس وقت انسان ہوئے گا تو انسانوں کے رل مل کے پڑے گا. رات کو ساڑھے کو پتنی شریف والے سجاد علی شریف صاحب آئے ہوئے سن انہوں نے جلدی سی کوئی مسئلہ بن گیا نہیں تو نہ شامل ہونا سی آئے